بھائی کول پچھیا ہے، اوہ آہندا ہے بھئی اکے تھارے سٹنی ہے آلی، کیوں جو فصل دے جیہڑا ہے نا وچ کراہ نال کھلار کے پا لیساں۔ 2500 روپیہ اک ٹرالی دا لیندے نیں تے مزدور بھردے نیں تے ٹریکٹر والے دا تیل وی آپ دا۔ ایہہ دیکھو، ٹرالی بالکل فل چوا دتی، فل پریشر۔ آپے آلی ڈگدی ہوندی، جے زیادہ ڈگے تے کہیاں نال بھائی ہوری روک لیندے نیں، تھوڑی ڈگے تاں اتوں کہیاں نال۔ ہاں، ایہہ کر لینے آں۔ ہاں، وڈا وڈا تلا ہے۔ ہاں جی۔ تے ایہہ جوار دی فصل نال، جوار دے مالک جیہڑے ہن، اوہ ہن کوئی نہیں، ایہہ بھائیاں دی فصل ہے۔ تے ایہہ تھبا جیہڑا نا تلے دا ہو جاسی۔ پسینہ بڑا آندا۔ گاتریاں دوویں چا لا۔ ٹھیک ہے۔ ٹرالی والے گئے۔ ہاں جی۔ آپاں وی گئے۔ ٹھیک ہو گیا۔ آ جا۔ ٹور۔ لے وی، اج انہاں دی عید ہو گئی۔ کافی دناں توں بعد انہاں نوں اج ملیا ہے۔ گاں رج کے کھاسن تے واہ بھائی واہ۔ السلام علیکم، تہاڈا اپنا ویر محمد یار فتیانہ لہندے پنجاب دی ثقافت دا کرنا ہے ولاگ شروع۔ اج جیہڑا پٹھے ہن میرے پشوآں کان، اوہ ختم ہو گئے نیں جوار دے، تے میں اج صبح صبح اک تھبا کر لیندا ہے گھاہ دا بنے توں، تے ایہہ ہن میں ایتھے پاؤن لگا۔ کچھ ادھا سارا ایتھے پا کے تے میں انہاں نوں پشوآں نوں بنھ لواں، تے ادھا سارا بعد وچ پاواں گا، کیوں جو اکے واری پٹھے پایاں اوہ خراب کر دیندے نیں۔ تے اوہ آوازاں دے رہے، ہن انہاں the time ہو گیا۔ اس واسطے کٹی تے وچھی ایتھے کرنا تے تن وچھیاں ایتھے کرنا، باہروں میں چھڈی لیاواں۔ تے گھاہ جیہڑا نا ایتھے رکھوں ہاں۔ ایہہ وی ایتھے رکھ دتا ہے، کیوں جو تھوڑا تھوڑا پانا چاہیدا ہے۔ ہٹ جا، ہٹ، کھڑ جا۔ کٹی نوں میرے نال ملیندا پیر وچ۔ ہٹ۔ ہٹ، کھڑ جا۔ ہائے، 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 ہتھ سڑ گیا۔ کڑا ہوندا گرم ہویا پیا۔ تے ہن بکری نوں پانا تھوڑا۔ ابو جی، پہلی وچھی بنھ دتی؟ ہاں، وچھی کوئی نہیں بنھی۔ رہ گئی۔ لو جی۔ گائیں تے کٹی۔ گائیں تے کٹی کھاسن گھاہ، طبیعت انہاں دی اچھی۔ آ تھوڑا جیہا پیا ہے، ایہہ میں انہاں نوں ہور پا لواں۔ ایہہ مڑ چوکھیاں ہن نا۔ ایہہ تھوڑا جیہا گھاہ صاف صاف نا بکری نوں پانے آں۔ مرکو مرکو کر کے وی کھا لیسی۔ تے صبح انہاں دے ناشتے واسطے میں ہن چلیاں داتری تے لڑ لائے کے۔ داتری پتہ نہیں کتھے گئی۔ میں ہن چلیاں لڑ تے داتری لائے کے نا، فصلاں دے وچوں انہاں کان صبح دا ناشتہ بناواں۔ کچھ لوگ مجھاں چرا رہے نیں اپنے جوار دے پٹھیاں دے ٹک تے۔ کچھ لوکاں نے زمیناں ہلاں نال وہوا کے شتالے واسطے تیاری کردے پئے نیں، سکاندے پئے نیں۔ اس کھالے تے جاندا پیاں۔ اس جوار دی تقریباً ادھی تائیں پانی دریائے راوی دا جیہڑا سیلابی ریلا آیا ہا، واہندا رہیا، مڈھاں کولوں ہالی وی اٹھ کھڑا ہے۔ اتوں فصل بچ گئی ہے، کیوں جو ایہہ جوار دی فصل ہے اچی زمین تے۔ ایتھے چور کوئی بکری لئی ویندا، چٹے دی چور بکری پھدی ویندا۔ ایان ہے؟ آ کیہڑا ہے؟ ایہہ کی کردا؟ اچھا، امان اللہ ہے، میرا بھتریا ہے، بکری چراندا پیا۔ توت وڈھ وڈھ کے کھوائی جاندا ہے۔ بھکھی آئی۔ تے مچھیاں کتنیاں آئیاں نیں؟ ہاں۔ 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 تے انہاں کی بوڈی چ نپی؟ ہاں۔ دریا لے۔ انہاں نوں دریا دا پتہ ہی کوئی نہیں، توں آپ لے گیا۔ اسی اسے کولوں اج گئے ہی کوئی نہیں۔ تے اے تسی منجی دی فصل ویکھ رہے نے، لوکاں دیاں منجی دیاں فصلاں جیہڑیاں نا، کدے کدے نسردیاں پئیاں ہن۔ اے بھوں دی دھاڑ جیہڑی نا اورلے پاسوں پاٹی پئی ہے، ایتھے سیلابی ریلے دا پانی لگا وا تے ہے اس منجی دے اُتے۔ لیکن منجی دی فصل جیہڑی نا، اے بھائی ہوراں دی بچ گئی ہے، اس پاسے آلی وی تے اس پاسے آلی وی۔ اگے جیہڑی او اگلی جوار دے نال دھاڑ جیہڑی ہے، او لڑھ گئی ہے، تھوڑی جیہی پاٹ گئی ہے، تے ہن او لوک توڑی جیہڑی نا آپ دے گھر ڈھوندے پئے نے۔ وی اتوں برسیم دا جیہڑا ہے نا ٹائم ہویا کھڑا ہے گڈن دا، اس واسطے او آپ دی کھوتی ریڑھی نال آپ دے گھر ڈھوندے پئے نے۔ ایان، آ ایتھے تے گھاہ تھوڑا ہے، آؤ کھالی نہ کر لئیے، آؤ کھالی کر لئیے۔ ہیں؟ ہاں۔ اندر، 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 اندر چل، اندر چل، اندر چل، چل۔ کھڑ جا، کھڑ جا، کھڑ جا، کھڑ جا۔ لو جی، پشو آ گئے اندر۔ لے وی، اج انہاں دی عید ہو گئی۔ کافی دناں توں بعد انہاں نوں اج ملیا ہے۔ گاں رج کے کھاسن تے واہ بھائی واہ۔ ہاں، کافی دناں توں بعد ملیا انہاں نوں اج گھاہ۔ آکھن، آ مچھی کدوں آ گئی؟ لے وی، مچھی دا سر لبھا وے چارے دے۔ آج کتنی کا روڈ سکتی۔ آ جا۔ انہاں دناں نوں ایڈے رہندا بندہ۔ اے مڑ ڈندیاں نے۔ ہٹ۔ ہٹ پچھے۔ لو جی، اے تہانوں اسی وکھاندے پئے آں مجھاں دا گوبر جیہڑا ہے نا، اے بھائی ہوراں نے ایتھے اے زمین دی سطح ہموار جیہڑی نے ہکو جہی کیتی نے۔ اے اولیاں چار کنالاں اچیاں ہن تے پرلیاں چار کنالاں نیویاں ہن۔ کراہ نال چھک چھک کے پراں مٹی پائی نے۔ جتھے او وچلے سن ٹرالی آئی ہوئی ہے، ایتھے کر کے بنّا ہوندا تے ہن سارا کلہ دا کلہ جیہڑا ہے نا، انہاں ہکا جیہا کر کے لیزر کراہ پھیر کے، لیزر کراہ کرا کے تے ہن اُتے آلی جیہڑی نا او سٹدے پئے نے۔ آلی سٹ کے تے اتوں ایندے تے شتالے دی جیہڑی ہے نا فصل او گڈسن، او 6 مہینیاں دی ہوندی ہے، مجھاں کن پٹھے۔ بیک چھابا جیہڑا نا ڈالا کھولدا پیا بھائی، تے ٹرالی جیہڑی نوں تاں چوندی جاندی، پریشر والی ٹرالی ہے۔ تے بھائی ہوری اپنے کھیتاں دے وچ شتالے دی طاقت واسطے، فصل واسطے، انہوں طاقت اسی مجھی دا گوبر جیہڑا ہے نا، او سٹدے پئے نے۔ ڈالا کھول کے نال لا دتا انہیں، پن نال لا رہیا ٹرالے دے۔ آہستہ آہستہ ٹرالا جیہڑا نا ٹریکٹر اگے ٹریا جاسی تے ٹرالا آلی جیہڑی نا او وٹدا جاسی۔ بھائی کول پچھیا ہے، او آہندا ہے بھئی اکے تھارے سٹنی ہے آلی، کیوں جو فصل دے جیہڑا نا وچ کراہ نال کھلار کے پا لیساں۔ اک تاں اوہدے مجھاں دی جیہڑی نا باک اوتھے صفائی ہو جاسی تے دوسرا ٹرالی پوری دی پوری جیہڑی نا 1 منٹ توں پہلے گوبر دی پلٹ دتی ہے بھائی نے۔ پریشر والی ٹرالی آئی تے اوہدے نال چند سکنٹاں دے وچ ٹرالی ویہلی ہو گئی۔ تے اے تسی پچھے جوار دی فصل ویکھ رہے نے، ایندی سٹی جیہڑی ہے نا، گول مٹول ہے۔ ایان، آ نویں جوار ہے آ؟ اے گول مٹول سٹی، سٹی تے لمی ہوندی تے ایندی گول مٹول ہے۔ پتہ نہیں یار کی مسئلہ ہے۔ ایہہ بھائی ہوری ٹرالی لے کے اگے چلے نیں، اوس پاسے ایہناں آلی کھلارنی اے۔ ایہہ وی پریشر والی۔ پریشر والی۔ او بھائی ایہہ ٹرالی خالی کر کے لے کے جا رہیا اے تے ایدھر بھائی اک ٹرالی لے کے آ گیا اے۔ تے ایہہ اکٹھی کیوں سٹ دتی؟ تے ایتھے سٹنی؟ ہاں، اس توں بعد۔ ہاں، بھائی آہندا اے بھئی ایہہ فصل گڈی ہوئی اے مکئی دی، تے تاں کر کے اکٹھی اکے تھارے ٹرالی سٹا لئی نیں۔ بھئی جدوں ایہہ فصل وڈھی گئی، اس توں بعد ایتھے کراہ نال کھلار کے تے اس کھیت دے وچ پا دیسن تے اتوں شتالا گڈنا؟ شتالا یا کنک گڈسن؟ تے او وی تہاڈے نال دین؟ اچھا۔ تے بھائی ہوری ڈالا جیہڑا نا کھول کے نال ٹرالے دے لا دتا ایہنے۔ تے ایہہ ہن ٹریکٹر ٹرالی اگاں ٹرنا اے پریشر نال یا کہیاں نال؟ نہیں، نہیں، پریشر نال۔ پریشر نال؟ پریشر نال جی۔ او وی پریشر والی ٹرالی؟ آہو جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ہور بھائی جان؟ ٹھیک ٹھاک، شکر۔ ٹھیک ہو؟ ہاں جی، شکر۔ تے ایہہ ٹرالی تے کنے لیندے پئے نیں پیسے؟ ٹرالی دا جی 2500 روپے۔ 2500، بھرنی وی تساں تے کھلارنی وی تساں؟ ہاں جی، ہاں جی، ہاں جی۔ تیل ای تہاڈا؟ ہر شے اپنی۔ لے بھئی، ایہہ تے موجاں لگ گئیاں تے او جیہڑا سٹاندا پیا اے، جی، اوہنوں ای موجاں لگ گئیاں بھئی اوہدا کتنی، مطلب، سال دی فصل دی جیہڑی طاقت اے نا، ہاں جی، ہاں جی۔ او اوہدی فصل نوں بڑی طاقت ہوسی، کیوں جو ایہہ مجھاں دی جیہڑی آلی اے نا، جی، ایہہ ڈی اے پی کھاد نالوں ودھ کے اے۔ وادھو اے جی۔ وادھو اے نا؟ وادھو اے جی۔ بھائی ہوری ٹرالی چوا کے اگوں پچھوں دو بندے جیہڑے نا کہیاں نال تھوڑی تھوڑی کر کے پچھاں ڈیکدے آندے نیں۔ او سجی آلی جیہڑا نا کھلردی آندی اے، کیوں جو کھیت دے وچ آلی کھلارنی نہیں پیندی۔ پریشر والی ٹرالی اے۔ تے ایہہ اگے تسی ویکھ رہے نیں بھئی پریشر والی ٹرالی دا وزن سائے سارا ہوندا، ٹریکٹر بڑی ریس نال ٹریا ہوندا۔ 2500 روپیہ اک ٹرالی دا لیندے نیں تے مزدور بھردے نیں تے ٹریکٹر والے دا تیل وی آپ دا۔ ایہہ دیکھو، ٹرالی بالکل فل چوا دتی، فل پریشر۔ آپے آلی ڈگدی ہوندی، جے زیادہ ڈگے تے کہیاں نال بھائی ہوری روک لیندے نیں، تھوڑی ڈگے تاں اتوں کہیاں نال تھلے گرا لیندے نیں۔ تے کافی سارا وزن ٹرالی لے کے آلی آئی اے تے اک ٹرالی تقریباً 2 کنالاں دے وچ ایہہ پوری آ جاسی۔ اک پھیرا پہلے سٹ گئے نیں، اک پھیرا ہن سٹدے پئے نیں۔ تے ایہہ اتنا تائیں ادھواڑا جیہڑا اے نا، ایہہ فل ہو جانا اے۔ اک ٹرالی ہور آئی تاں 4 کنالاں بھری جاسن۔ ساڈے لہندے پنجاب دی ثقافت دا ایہہ مین حصہ اے، کیوں جو ساڈا زمیندارا مجھی دے گوبر دی آلی نال بندا اے تے وچارے مزدور دی مزدوری وی بن جاندی اے تے ہن روک تے اوہناں نوں ہووے لوا رہیا، جمپ لوا رہیا بھئی جمپ نال آلی جیہڑا نا اتے جیہڑی جمی ہوئی اے سر کول، او تھلے آسی۔ اگے پچھے ٹریکٹر نوں کر کے تے ہووے لوا رہیا اے، ہجکے لوا رہیا اے۔ ایہہ وے، ایہہ وے۔ آ گئی، آ گئی۔ آواز دتی پچھلے منڈیاں نے بھئی چلا، بھئی زیادہ نہ اکے تھارے ڈگ پوے آلی۔ ساڈے لہندے پنجاب دے ہرے بھرے کھیت، سرسبز فصلاں تے ٹرالی آلی دی جیہڑی تسی دیکھ رہے نیں۔ اوہدے نہ کریں۔ ٹرالی لے کے جا رہے نیں ہور آلی بھرن، تے تھوڑی دیر نوں آلی بھر کے تے فیر آ جاسن۔ تقریباً ایہہ کلہ شام تائیں پورا کر لیسن۔ ایہہ بھائی ہوری اگے روٹا پھیر رہے نیں، آپ دے روٹے نال کوئی فصلاں گڈ رہے نیں، کوئی تلے والی جیہڑی ہے کھگیاں والی زمین، اوہنوں روٹا مار کے تے اوہ وی بناندے پئے نیں۔ موسم آ گئی اے شتالے گڈن دی تے تسی دیکھ رہے نیں ہر بندہ اج کل مصروف اے اپنی زمین نوں تیار کرن کان۔ کوئی مکئی دے پٹھے گڈ رہے نیں، کوئی شتالے کان بنا رہے نیں۔ نا جیہڑا چون اے۔ ہاں، ایہہ کر لینے آں۔ ہاں، وڈا وڈا تلا اے۔ ہاں جی۔ تے ایہہ جوار دی فصل نال، جوار دے مالک جیہڑے ہن، اوہ ہن کوئی نہیں، ایہہ بھائیاں دی فصل اے۔ تے ایہہ تلا جیہڑا نا، ایہہ بننا آپاں وڈھ لئیے۔ ہاں جی، وڈھ لو۔ تے اپنا گڈا ہو جانا اے۔ ہاں جی، ہو جانا گڈا پورا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، کیوں جے سیلاب دے پانی توں بعد نا ایہدے آیا ہی کوئی نہیں۔ ہاں جی، ایدھر کوئی نہیں آیا۔ تاں کر کے وڈا وڈا گھاہ ہو گیا۔ ہاں جی۔ ہاں؟ ہاں جی۔ تلا جیہڑا نا بڑا طاقت والا ہوندا، تریڑو والا تلا۔ ایہنوں اسی تریڑ والا تلا سدنے آں۔ ایہہ تریڑ والا تلا جانور بڑے شوق نال کھاندے نیں تے بڑا طاقت والا ہوندا اے۔ ایہہ چون ودھیا کھڑا بنے دے اُتے، پانی نال جیہڑا نا طاقت نال نپ گیا تے وڈا سارا ہو گیا۔ ایتھے سیلابی ریلا واہندا رہیا، ایہہ مونجی دے اُتے اُتے واہندا رہیا۔ 4 دن توں بعد پانی جیہڑا نا واپس چلا گیا، فصلاں بچ گئیاں تے پٹھے میرے جیہڑے نا مک گئے ہن ڈنگراں دے، تے میں آکھیا بھئی تھبا گھاہ دا کر لواں۔ اوہ تھبا کر کے گھاتیا آں تے بنھیا آں، کھاندیاں پئیاں۔ تے صبح دا ناشتہ جیہڑا نا اوہ بنا رہیا اوہناں کان۔ مجھاں تے گاواں جیہڑیاں ہن، رکھو تے مڑ اوہناں دی سیوا وی کرو۔ ایتھوں گیوں میں پانی پیویساں تے آہ ناشتہ اوہناں دا صبح دا جیہڑا نا، ایہنوں رکھ لیساں۔ اک، دو، تن، چار، چار تھبیاں ہوندے ہن۔ تے ایدوں بنا سارا رگڑ لیا، آہ تھوڑا جیہا رہ گیا، چلے سن پروں جان وڑدا ہوندا۔ تے ایدوں میں آپ جیہڑا نا مکا لینے آں، تھبا جیہڑا نا تلے دا ہو جاسی۔ پسینہ بڑا آندا پیا اے، ایہہ ویکھو نا، کپڑے سارے بھج گئے نیں۔ دھپ وی بڑی اے، ایہہ محنت کیتیاں جیہڑا اے نا پسینہ آندا اے، زور لگدا اے۔ داتری میری ہالی چینج کائے نہیں، اگوں ٹنڈو اے۔ ایہہ تھبا اک تلے دا جیہڑا اے نا، اوہ پچھلا بنا وی صاف کر لیا اے وڈھ کے، تے ایہہ بنا وی اتن تائیں وڈھ لیا اے۔ تے اگے وڈھیا پیا چھڈ کے گیا آں۔ ایہہ تھبیاں تسی دیکھ رہے نیں، کیوں جی ٹرالی آ گیا اے۔ ٹرالی بھائی آلی لے کے آ گیا تے پریشر والی ٹرالی آئی تے اوہدا وی وچ کلپ پایا اے تے ہن اسی ایہہ گھاہ جوڑ کے تے فیر چلنے آں گھر نوں۔ اک، دو، تن، چار تے پنج تھبیاں پئیاں نیں۔ ہاں جی ابو جی۔ داتریاں دوویں چا لا۔ ٹھیک اے۔ ٹرالی والے گئے۔ ہاں جی۔ آپاں وی گئے۔ ٹھیک ہو گیا۔ آ جا۔ ٹور۔ جی، بنے تے گئے آں تے کافی سارا بھائیاں دے بنیاں چوں وڈا وڈا گھاہ لبھا اے تے کافی ساریاں دو تن تھبیاں جیہڑیاں گڈوریاں، تھبیاں نہیں، دو تن تھبے اساں وڈھ کے لیاندے نیں، محمد ایان، محمد فیضان تے میں۔ تے اس نوں پانی پیوا کے تے پشوآں نوں تھوڑا تھوڑا پا دتا اے۔ تے اگر ایہہ مکا گئے تے ہور پساں اے۔ ایہناں دی دیکھ بھال گائیں دی تے مجھاں دی کرنی چاہیدی اے۔ پشو جدوں بوہے تے ہون، اوہناں نوں رزق جیہڑا نا آپ دے روزی نالوں ودھ کے دینا چاہیدا اے۔ اوہ گنگ مال اے، اوہناں دی سیوا کرنی اک عبادت اے۔ تے اج دا ولاگ میں ایتھے ہی کرنا ختم۔ ہن تہاڈے کولوں تہاڈا اپنا ویر محمد یار کھچانہ لیندا اجازت۔ اپنا ڈھیر سارا خیال رکھنا، سانوں دعاواں یاد رکھنا اے۔ کل ملاں گے نویں ولاگ نال۔ اسے طرح اسی لہندے پنجاب دی ثقافت اپنے ویراں تے بھیناں بھراواں تک پہنچاندے رہواں گے۔ اللہ حافظ۔